آقا علیہ السلام نے حیا دا درس عطا فرمایا، فرمایا الحیاء والایمان، فرمایا حیا جو ہے ایمان دے وچوں ہے، فرمایا تسی لوگ حیا کرو گے تے ایمان رب ذوالجلال تہاڈا مضبوط فرمائے گا، اور فرمایا جلے ایمان مضبوط ہو جائے گا تے اللہ دی پاک ذات عشق دے دولت نال بھی تانوں مالا مال فرماوے گی، اور فرمایا عشق دی دولت کی ہے۔ حضرت سلطان العارفین عارفان دے بادشاہ آپ فرما دینے ایمان سلامت ہر کوئی منگے، ایمان سلامت ہر کوئی منگے، تے عشق سلامت کوئی ہو جس منزل تے یارو عشق پہنچاوے تے ایمان نو خبر نہ کوئی ہو، فرمایا جس منزل تے لوگو عشق پہنچا دیندہ جے ایمان نو خبر نہیں ہوندی، فرمایا لوگاں نے ایمان جڑاوے سورج تے رکھیا کہ سورج ساڈا رب ہے، فرمایا او سورج تک ہی محدود رہ گئے، کئیاں نے فرمایا بتاں نو رب منیا، ایمان بتاں تے رکھیا، فرمایا بتاں دی ہاتھ تک رہ گئے، فرمایا صدقے جائیے اے امت محمدیہ تساں جڑاوے نہ سورج تے ایمان رکھیا وے، نہ فرمایا بتاں تے ایمان رکھیا وے، تساں ایمان اللہ تے یا او دے پیارے محبوب دے فرمان دے رکھیا ہے، فرمایا تساں وضو کر دے ہو توڑے چہرے دے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے، فرمایا تساں ہاتھ دھوندے ہو توڑے ہتھاں دے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے، فرمایا تساں کرولی کر دے ہو توڑی زبان دے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے، فرمایا تسی بازو دھوندے جے، فرمایا توڑے بازوؤں دے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے، فرمایا تسی مسا کر دے جے، فرمایا توڑے سر دے گناہاں نو جھاڑ دیتا جاندا ہے، فرمایا تسی کناں دے وچ انگلیاں مار دے ہو جس ٹائم وضو کر دے جے، پھر فرمایا اذان سن دے جے، اللہ دا نام توڑے کناں دے اندر پیندا ہے، فرمایا توڑے کناں دے نال جڑیاں تسی برائیاں سن دے جے، فرمایا غلط گلاں سن دے جے، اللہ پاک دی برکت دے نال کناں دے گناہاں نو بھی معاف فرما دیندا، اور فرمایا جڑے تسی قدماں دے نال برے کماں دے ول چل کے برے رستے دے اندر برے رستے ول چل کے جاندے جے، اللہ دی پاک ذات جڑا وے تواڈے قدماں دے گناہاں نو بھی معاف فرما دیندا ہے، کیوں اینا انعام تانوں ملیا، فرمایا تساں اللہ اور دے پیارے محبوب تے ایمان تے یقین رکھ کے او فرمان نو من لیا ہے، اللہ دی پاک ذات فرما دیئے اینا میں نو ویکھیا بھی نہیں، میرے محبوب نو ویکھیا بھی نہیں، صرف فرمانے علی شان سنائے، اینا نو میں اینا مقام عطا فرما دیتا ہے، اینا ویکھیا بھی نہیں، جنہ ویکھیا بھی نہیں، بغیر ویکھن تو میرے رب ہون دی بھی تصدیق کر لیے، میرے محبوب آخری نبی ہون دی بھی تصدیق کر لیے، فرمایا میں نو رب ہو کے حیا آندا ہے، جنہ میں نو ویکھیا نہیں پھر بھی میرے تے نہ ایمان رکھ دینے، تے میں رب ہو کے انہاں دے گناہاں نو کیوں نہ معاف کر دیواں، تو اس واسطے ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ علیہ فرما دینے، آپ فرما دینے عقل کو تنقید سے فرصت نہیں، عقل کو تنقید سے فرصت نہیں، فرمایا عشق پر اعمال کی بنیاد رکھ، فرمایا عقل جو ہے اے تنقید کر دی، عقل کہندی ہے کہ اے کام جائز ہے، عقل کہندی ہے اے کام ناجائز ہے، لیکن عشق فرماندا تو کر دے سارے کام میں رب نے بنائے نے، تو نیت نیک کر کے کری ہاتھ تے پا، اللہ دی پاک ذات فرماندی ہے جے تینوں میں توڑ جڑا ہے نہ پہنچا دیواں تے مینوں بھی رب نہ کمی، مینوں بھی جڑا ہے محبوب علیہ السلام فرماندے نے کہ میرے جڑا ہے فرمان میں تانوں دس دیتا ہے، اللہ پاک دا حکم دے دیتا
فرمایا جڑا مینوں بغیر ویکھیا تحقیق کیتیا میرے فرمانے علی شان نو من لے گا، فرمایا قیامت دے والے دن تے بڑی دور دی گل ہے، دنیا دے وچ رہ کے اللہ دی پاک ذات دے گناہاں نو معاف فرما دے گی، او دنیا وچ رہ کے فرمایا اللہ دی ذات پاک نو جڑے پرہیزگار آدمی نے انہاں تو زیادہ رتبہ عطا فرما دے گی۔ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کو کسے پوچھا کہ حضور جڑا صبح فجر ٹائم آنکھ نہیں کھول دی، نیت کری گا نماز پڑھنی ہے لیکن آنکھ نہیں کھول دی، فرمایا اے تواڈے گناہاں دی نحوست ہے، ساری دیہاڑی گناہ کر دے جے، گناہ کر کے سو جاندے جے، تو فرمایا وہ پھر اللہ دی پاک ذات جڑا ہے وہ شیطان جڑا ہے وہ تانوں تالا لا دیندا ہے کہ تسی نہ اٹھو کیونکہ ساری دیہڑی برائیاں کیتیاں جے۔ تو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے چلو شیطان نے اٹھن پاویں نہیں دیتا، اے یا اللہ نمازاں تیرا فرض ہے اور میرا فرمان ہے، میں تیرے حکم دے نال لوگاں تبلیغ دیتی ہے، فرمایا نمازاں تے معاف ہو جاندیاں، معاف بھی فرما دے گا، لیکن اللہ دی پاک ذات پھر بھی ویکھو اپنے محبوب دے صدقے اتنی رحمت فرما دی ہے، اللہ دی پاک ذات فرشتے دی ڈیوٹی لگا دیندی کہ اے دے اٹھن تو پہلے دے کھان پین دا بندوبست کر دے، یا اللہ نمازاں تے نے پڑھیاں کوئی نہیں، روزے رکھے کوئی نہیں، حج زکات نے کیتا کوئی نہیں، نیکی تے نے کیتی کوئی نہیں، فرمایا پاویں نہیں بھی کیتی بندہ تے میرا ہے نا، کلمہ تے میرے محبوب دا پڑھن والا ہے نا، فرمایا ساری دیہڑی بھوکا نال اندا لنگ جاوے۔ تو اس واسطے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تمام کائنات واسطے رحمت بن کے آئے، تو فرمایا عربی سلطان آیا، عربی سلطان آیا، اچھیاں نیویاں دے سونا فرق مٹانا آیا۔ فرمایا پاویں شیطان جڑا مرضی وڈا باندا ہے نا، تو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے شیطان نو تھلے کرن واسطے تے اللہ دی پاک ذات نے پیدا فرمایا، تو فرمایا شیطان دی نہیں چلے گی بلکہ میرے محبوب مصطفیٰ اور رحمان دی چلے گی۔ اس واسطے دعا ہے کہ رب الجلال سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔